السلام علیکم بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کردا فٹ ہوسو تے سب توں پہلے تساں ویڈیو ویکھو۔ اور مافیاز کو فائدہ ہو جاتا ہے، جن کا نام ہم نے کسان رکھا ہوا ہے، جو اصل میں بلیک میلرز ہیں۔ اگر ان کو فائدہ ہوتا ہے اور غریب کی روٹی، 14 کروڑ کی روٹی مہنگی ہو جاتی ہے۔ اچھا، ایہہ بی بی ہوراں ہن فرما رہیاں ہن کہ کسان جیہڑے نیں، یعنی کہ اساں، تساں، میں، تسی سارے بھرا ساڈے، ایہہ سارے نال وڈے مافیا ڈاؤن ہن۔ بھئی انہاں کول کرماں آلیو کون تہانوں دسے بھئی ایہہ اساں مافیا یا اساں ٹافیاں جیہڑے سانوں تساڈے جیہے وڈے مافیا لوک کھا جاندے ہن۔ تے جیہڑے گندم اساں اس وجہ توں نہیں خریدی کہ کسان مافیا ہو گئے ہن تے یوں ہو گیا۔ او یار، اللہ والے، کوئی گل کرن والی ہے؟ اج ویکھ لو، کس لے ساڈے ڈیزل مکے ہوئے ہن، کس لے ساڈی کوئی لنکاں ٹٹیاں ہوئیاں ہن۔ اسی مٹی نال مٹی ہوئے پئے آں، شکلاں اللہ سوہنیاں بنائیاں، مٹی رل گئے آں، رنگ کالے ہو گئے ساڈے۔ تے انہاں نوں شعور نہیں آ سکدا۔ او اتھے بہہ کے اسی بہن نال تہانوں کی پتہ یار کیویں فصل ہوندی، کیویں واہی ہوندی۔ ہن ایہہ منجیاں آ رہیاں دھان، ایہہ ہن فیر اس طرح ہی نہ کرنا۔ جٹ رل جان، بل نہیں پورے ہو رہے، یقین جانو قسم خدا دی بل نہیں پورے ہو رہے۔ تے کسے نوں اپنی زمین والے جٹ بندے نوں کچھ نہیں بچدی۔ لیکن انہاں کول پچھو تے آکھسن، ایہہ جٹ بندے جیہڑے نیں مافیا ہن۔ اساں کیہڑی شے دے مافیا؟ ساتھوں وڈا مزدور کوئی نہیں۔ تے کوشش کیتی کرو بھئی ایہو جیہے مافیا دے خلاف آواز اٹھایا کرو۔ تسی نہیں اٹھانی تے انجے آکھ رل جاونا تساں۔ تے باقی ایہہ ساڈے ملک دا اللہ ہی حافظ ہے۔ باقی ایہہ سانوں لے گئے کی بنسی، تے باقی ہسدے رہو تے وسدے رہو۔ ایہو جیہیاں گلاں انہاں عوام نوں دسدے رہو۔ چنگا، رب راکھا، والسلام۔ جیہدے سروں لبھے تہانوں روٹی اتے چول، بھکھے ڈھڈ او غریب ہل واہوندا کھیتاں چ۔ ایسیاں دے تھلے بہن والے نوں کی پتہ، کیویں سکھر دوپہرے جٹ پاہوندا کھیتاں چ۔ ایسیاں دے تھلے بہن والے نوں کی پتہ، کیویں سکھر دوپہرے جٹ پاہوندا کھیتاں چ۔